السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، ساڈے نال اج علاقے دے تھانہ چوچک، تحصیل رینالہ خرد، ضلع اوکاڑہ دے ڈاکٹر ظفر اقبال چدھڑ صاحب، ڈیرہ سجناں دا۔ پنجابی دے وچ ایہناں دی بڑی پیاری تے مٹھی تے سریلی بولی ہے تے پنجابی دے وچ ایڈے ایڈے تکڑے دوہڑے آہندے نیں تے اج ایہناں نے سانوں وقت ٹائم دتا ہے، ایہناں دا وڈا پن ہے جی۔ تے پنجابی دے جتنے وی استاد ہن، ساڈے واسطے بڑے فخر دی گل ہے، سانوں اوہناں دی قدر کرنی چاہیدی ہے کہ اوہناں روایت پنجابی دی نوں جاری رکھیا ہویا ہے۔ تے آؤ اج ایہناں نال ملنے آں جی۔ السلام علیکم ڈاکٹر صاحب، کی حال ہے؟ خیریت ہے؟ شکر ہے۔ السلام۔ تے ایہہ چھیتی جیہا پنجابی چ لکھن دا وی پرچار کرن لگے جے۔ عمر تاں کافی ہو گئی، لیکن ٹرائی کرنے آں۔ ہن جیہڑے میں دوہڑے سناونے نیں، ایہہ شعراں دے، لیکن بڑے ڈاڈھے نیں۔ ڈاڈھے تے تکڑے، تے ایڈا دل کر کے سننے پون۔ بڑی گل ہے جی، بڑی۔ سانوں اج سناؤ جی فیر۔ ڈاڈھی چنگا لگدا بھرم تے کج ہوندا اے، نالے آسرا توڑدا ہوندا اے۔ واہ۔ مڈھوں پھٹن کان تاں دل نہیں آہندا، لتھے ابھرے لوڑدا ہوندا اے۔ واہ۔ ضامن بھائیوال دی بکھ دسدا، ڈاکٹر باری، ضامن بھائیوال دی بکھ دسدا، سائیں مشکل موڑدا ہوندا اے۔ ہووے نسلی درد تاں قسم خدا دی، ہکو سجن کروڑ دا ہوندا اے۔ کیا بات ہے ڈاکٹر صاحب، کیا بات۔ آہندا کہ مینوں جتھے جتھے سجن کوہندے رہے، کیتی رکھے حاضر گاٹا، تہاڈی پھک تے بے تکیائی دی سک توں اے سال دا چولا پاٹا۔ آہندا بھئی تساں بندیاں دی بھائیوالی چوں آیا قدم قدم تے گھاٹا، پیا بھل کے درد حیاتی ساری، ڈنگراں تے ویٹیا آٹا۔ واہ ڈاکٹر صاحب، کیا بات، کیا بات۔ بھئی کدی گھتے نہیں چوراں شیش محل، بھاویں ملک نوں روز لٹیندا اے۔ حکیم صاحب، سونا ویچ چھڑیندا اے، پتل دے بھا کداں ترکے سانبھ رکھیندا اے۔ باری صاحب، بے ایمان دی پوری نہیں پوندی، جڈے ترلے روز مریندا اے۔ بوٹا کھجی دا جڈے ودھ جاوے، مسے سر لقمان کجیندا اے۔ واہ ڈاکٹر صاحب، واہ، کیا بات ہے۔ اگر وی بیلی بے شک درد غریب ہون، صاحب توقیر تاں ہون، جعفر نہ ہون ٹیکاں دیون جوگے، ہمدرد مشیر تاں ہون۔ ایڈی مل مکر نہ ونجن دوپہر ہنڈا کے، دیگر دی دیر تاں ہون۔ ڈاکٹر باری، او باقی جیہے جے ہون کوئی ڈر نہیں، پر قائم ضمیر تاں ہون۔ میں جس ویلے تیرے شہر چ آیم، چٹا دیہاں رات وی کائی نہیں۔ اسمان وی بالکل صاف ڈسیندا، لتھی ہوئی برسات وی کائی نہیں۔ باری میں صدقے میں واری، تینوں مل کے واپس آ جانا ہا۔ حکیم صاحب، اساں راہنی رات وی کائی نہیں۔ آواز آ مینوں ویکھ کے زلفی لک گئے، تو اے سجن والی بات وی کائی نہیں۔ واہ، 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 واہ۔ آہندا کہ میری ہری ہوئی شہد دے کجھ نہ لگدے، چھڑے وسدے وقت دے سائیں آئے، اور جدوں آوے آ جھولا بختاں دا، لگے ویندے یار ادائیں آئے۔ واہ۔ تسی درد دے امن دے دشمن آئے، شفقت باری میں صدقے میں واری۔ تسی درد دے امن دے دشمن آئے، غیراں دیاں میں صلاحیں آئے۔ اور بس چرکی پرکھ جناب دی ہوئی ہے، تسی بیلی مطلب تائیں آئے۔ واہ ڈاکٹر صاحب۔ آپ دے لیا۔ تیرا رب الطاف ہے قادر مطلق، جیہڑا نیک ستارے دے چھڈدا ہے۔ حکیم صاحب، کدی پیر تے لیکھا کر لیندا ہے، کدی حشر دے کارے دے چھڈدا ہے۔ واہ ڈاکٹر صاحب، واہ۔ زر مال زمین تے بنگلیاں دے، بھاویں ترکے سارے دے چھڈدا ہے، تے بنے کھیڈ جدن سرداری دی، اوہدا پتر نکارے دے چھڈدا ہے۔ کردار دی فصل دا کن گھٹیا، شفقت باری میں صدقے میں واری۔ کردار دی فصل دا کن گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں، جنہاں بوڑیا نہ پیو دادے دا، میرے سامنے نسلاں پٹیاں۔ جعفر حسین، کئی لیکھ دی PH رگڑے گئے، کئی جان کے کڈھ گئے چٹیاں، الطاف رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ کیا بات ہے، کیا بات ہے ڈاکٹر صاحب۔ حکیم صاحب آہندا بھئی اوہدے اندر دی چپ توں ڈریا کر، جیہڑا ہاں چپ بول نہ سکے۔ الطاف عزت کھڑا بندا ہے، جیہڑا روز وسیب نوں ٹھگے۔ واہ، واہ، واہ۔ ہووے کوڑ تے بیلیا مڑ سمجھیں، اساں دکھ تے کتن بگے۔ ڈاکٹر باری، کھوہ لیندا ای رزق بھراواں توں، شالا نیچ نوں بخت نہ لگے۔ آہندا جی، آخری دوہڑا اپنا، شفقت باری، میں صدقے میں واری۔ محبت ہے جی تہاڈی۔ آہندا بھئی نہیں دیندے چس ازمائی بیٹھاں، جیہڑے پھل بے رتے ہوندے نیں۔ کئی لگدے صرف زبان دی حد تک، کئی جان توں اتے ہوندے نیں۔ واہ۔ بھانڈے کر نہیں درد پلیت ویندے، سائیں کول وی ستے ہوندے نیں۔ انجے بھل چ ماریا نہ جاویں، کتے آخر کتے ہوندے نیں۔ واہ، ڈاکٹر صاحب، واہ۔ باری صاحب، السلام علیکم۔ جناب۔